السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج اک بڑی افسوسناک گل تہاڈے نال شیئر کرن لگا۔ جیویں کہ ساری دنیا دے وچ حالات خراب نیں، دبئی دے وچ وی بڑی نازک صورتحال اے۔ جیہڑے بڑے بڑے پرانے بندے سن، بڑی بڑی دیر توں اوتھے سیٹ سن، ایس ٹائم اوہ وی پریشان نیں۔ میرا اک بڑا پیارا دوست، بڑا اچھا دوست، اوہنے بڑی ذمہ داری دے نال اپنا پردیس دے وچ وقت گزاریا، یعنی کہ کم کیتا اے، ایویں ٹائم ضائع نہیں کیتا۔ حالات خراب ہوئے، کم توں اوہنوں کڈھ دتا گیا۔ تقریباً 1.5 مہینے توں وچارا ویہلا سی۔ گھر اوہنے فون کرنا تے اوہنے آکھنا وی کم کوئی نہیں۔ گھردیاں نوں ایہہ سی کہ ہن اوتھے کم کردا پیا تے پیسے جوڑدا پیا، بچاندا پیا۔ اوہنے بار بار ایہہ گل آکھی کہ جیہڑی کمپنی دے وچ میں لگا ساں، اوہناں مینوں کڈھ چھڈیا تے اگوں میرے کول کم کوئی نہیں۔ میں سرچ کرنا پیا، جدوں کم لبھے گا تے میں انشاءاللہ تہانوں کوئی پیسے بھیجاں گا۔ چلو، ساریاں دے گھر والے اکو جیہے نہیں ہوندے، لیکن اوہدے گھر والیاں نے تھوڑی جیہی سختی کیتی، بلکہ تھوڑی جیہی واہوا سختی کیتی کہ توں اوتھے عیاشیاں کرن لگ پیا، توں اوتھے فوٹواں چاڑھنا فیس بک دے اتے، توں بنا بنا کے سٹیٹس لانا ویں، لیکن کم تیرے کول کوئی نہیں تے ایہہ سارا کجھ توں کتھوں کرنا پیا؟ اوہنے بڑا دسیا کہ مطلب تھوڑا جیہا اپنے آپ نوں ریلیکس رکھن واسطے، ریفریشمنٹ واسطے کدی باہر نکل جانا، سمندر تے ٹر جانا، بیچ تے ٹر جانا، اور ایسی ویسی کوئی گل نہیں، میں ایتھے کوئی عیاشیاں نہیں کردا پیا، فضول خرچیاں نہیں کردا پیا۔ تسی کوئی بدگمانی نہ ذہن چ لیاؤ، میں تہاڈا بیٹا واں، تہاڈا گھر the person ہاں، کوئی ذہن دے وچ ایسا ویسا خیال نہ لیاؤ۔ اوہنے گھردیاں نوں مطمئن کرن دی کوشش کیتی، اعتماد چ لین دی کوشش کیتی، لیکن گھردیاں نے اینی کر سختی کیتی کہ اوہ خودکشی کرن تے مجبور ہو گیا۔ کڈی دکھ والی گل اے، کڈی افسوس والی گل اے کہ اوہ بچہ، اوہ نوجوان جنہے مسلسل 6 سال پوری ذمہ داری دے نال اوتھے محنت کیتی، کمائی کیتی اور ساری کمائی پاکستان اپنے گھر گھلی، اور ہن اوہ تھوڑی جیہی مطلب کہ جیویں دی صورتحال اوتھے بنی اے، کم توں اوہنوں کڈھ دتا گیا اور اوہ اگوں کم دی تلاش دے وچ تے کم نہیں سی، گھر پیسے نہیں گھل سکیا اور گھردیاں دا جس طرح دا رویہ اوہدے نال، جیویں دا بہیو اوہدے نال، اور اوہ خودکشی کرن تے مجبور ہو گیا۔ تہانوں وی پتہ اے، مینوں وی پتہ اے، اسی سارے گل ایہہ آہنے آں کہ جیہڑے باہر دے لوک ہوندے نیں یا مالک ہوندے نیں یا فورمین ہوندے نیں یا ارباب ہوندے نیں، کفیل ہوندے نیں، اوہناں نوں چم نہیں پیارا ہوندا، کم پیارا ہوندا اے۔ ایہہ گل اسی کرنے آں لوکاں واسطے، مالکاں واسطے، فورمیناں لئی، کفیلاں لئی، ارباباں لئی، لیکن گھردیاں نے وی اوہی رویہ اختیار کر لیا کہ جیہڑا باہر دیاں کیتا اے۔ ایہناں نوں وی فیر اوہدا چم نال کوئی غرض نہیں، صرف کم نال، پیسے نال غرض اے۔ ساریاں دے گھر دے اکو جیہے نہیں ہوندے، لیکن ایہہ وے کہ اگر تہاڈا کوئی بیٹا باہر اے، کوئی بھائی باہر اے، یا تہاڈے والدین باہر نیں، کوئی وی تہاڈا باہر اے جیہڑا اوتھوں تہانوں پیسے بھیجدا اے، اگر اوہ اپنی مجبوری تہاڈے نال شیئر کردا اے تے اوہدی گل نوں سمجھن دی کوشش کرو۔ اللہ دی قسم اے، میں خود پردیس رہ کے ویکھیا اے کہ جدوں پاکستان والے گھر والے، بھیناں بھرا یا والدین یا بچے یا کوئی وی پیسے منگدا اے نا، تے جیہڑے باہر رہن والے نیں نا، اوہ کسے کولوں منگ تنگ کے نا، اگوں پچھوں پھڑ پھڑ کے تے گھر والیاں دی ضرورت پوری کردے نیں کہ گھر والیاں دا نظام چلے۔ چلو ایتھے میں تنخواہ آؤندی اے یا ٹائم شائم لا کے تے ایتھے جنہاں کولوں چکے نیں اوہناں نوں واپس کر لاں گا۔ میں تہاڈے ساریاں اگے صرف ایہہ درخواست کرنا چاہنا، کوئی لمی چوڑی گفتگو نہیں، کہ تہاڈا اگر کوئی باہر اے تے اوہدے نال اینی زیادتی نہ کرو، اوہدے نال اینی زبردستی نہ کرو۔ اوہ جیہڑا لڑکا باہر دبئی جنہے خودکشی کرن دی کوشش کیتی، چلو بچ تے گیا جانوں، لیکن دناں تے پے گیا۔ سو اس واسطے اگر تسی اپنے پاکستان دے حالات ویکھو تے کیویں دی صورتحال چلدی اے پئی، نازک صورتحال اے نا۔ اسے طرح ہی ساری دنیا دے وچ معاملات خراب نیں۔